دیوانوں میرے امام حسین پاک آپ چل دے مکہ پاک تشریف لے آئے نے ایک شہر میں چھڑے آئے اس شہر دیاں قسماں خود خدا نے کھا دیاں نے لا اقسم بہذا البلد پھر دوسرا شہر آ گیا جڑا مکہ پاک ہے انہاں قسماں بھی خود خدا چکریا لا اقسم بہذا البلد سونیا تو مکے گیا ہے مکے دی قسماں نے سونیا مدینے آیا تے مدینے پاک دیاں قسماں نے اس شہر مکہ میں تشریف ڈیرا لایا ہے اوتھے آئے نے اوتھے پھر آپ سواری دے سوار اپنی جناب مولانا رفقانو نال لے آئے رفقانو نال لے کے کربلا دی زمین ہے توف دی زمین ہے ماریا دی زمین ہے اوتھے جا کے فرمایا اے قافلے والے دسو تا صحیح جگہ کیڑی آ گئی ہے دسیا گیا اے او جگہ ہے جنوں کربلا کیا جاندا ہے کربلا والی جگہ آ گئی ہے میرے امام حسین نے فرمایا اے قافلے والے ہو ایتھے رک جاؤ جتھے اسی جانا ساڈی او منزل آ گئی ہے جس منزل دی اسی رائی ہیں او ساڈی منزل آ گئی ہے کہیں آقا دے دیوانے میرے امام حسین پاک نے جنہوں خیمے میں سب کیتے نے اے محرم دی 2 تاریخ جلی کل ڈیٹ آ رہی ہے 2 تاریخ نو آپ نے سب کیتے نے ایک سیڈ تے شیطان والے نے ایک سیڈ تے رحمان والے نے عزیزو دوستو 2 تاریخ آ گئی 3 تاریخ آ گئی میرے امام حسین نے قرآن دا دامن چھڑیا نہیں ہے دن بھی قرآن ہے رات میں قرآن ہے دن بھی ذکر اللہ ہے رات میں ذکر اللہ ہے میرے امام حسین قرآن دا دامن نہیں چھڑیا جب 7 محرم آ گئی ہے سمر کہن لگا عمر سعد کہن لگا جلدی کرو میرے فرات تے پہلے لا دیو میرے فرات دا پانی بند کر لیو اہل بیت تے پانی دا ایک قطرہ بھی نہیں جانا چاہیے لوگوں سن لو جڑے ساری کائنات دے او صدقہ انہاں نے صدقے کھا رہے نے اج اس اہل بیت پانی بند کیتا جا رہا ہے کریم آقا دے دیوانے ہو کوفی جڑے کتے بغیرت نے او پانی پی رہے نے حوض کوثر دے والیاں تے پانی بند کیتا جا رہا ہے حوض کوثر دے والیاں تے پانی بند کیتا جا رہا ہے کریم آقا دے دیوانے ہو شالا کوئی پردیس نہ تھی وے تے ککھ جنا تھی بھارے عزیزان گرامی قدر میرے امام عالی مقام امام حسین نے 7 محرم آ گئی پانی بند ہے 8 محرم آ گئی پانی بند ہے 9 محرم آ گئی پانی بند ہے میرے امام حسین پاک تمام حجت واسطے خطبہ پیش کر دے رہے لیکن کسے دنیا دے دار دے کتے تے اثر نہ پیا ایک واحد جناب والا ہو رہے جڑا کربلا دی اندر سب تو پہلے اس ظالماں دی جماعت وچوں نکل کے میرے امام حسین دے قدماں تے آ کے گر گیا کریم آقا دے دیوانیوں ان 10 محرم آ گئی ہے میرے امام حسین پاک نے فرمایا میرے شہزادے علی اکبر دن بھی قرآن ہے رات بھی قرآن ہے دن بھی قرآن دا دامن پکڑیا ہے کریم آقا دے دیوانیوں فرما بیٹے جا میدان جا کے ویکھیا جا کے اذان پڑھیا حضرت علی اکبر نکلے نے اذان پڑھن واسطے گئے نے اذان پڑھن واسطے گئے نے اگے ویکھیا کی ہے ایک برقع پوش خاتون ہے اپنے برقے دے پلو دے نال زمین نو صاف پئی کر دی ہے زمین صاف پئی کر دی ہے عزیزو دوستو ماں کبھی برداشت نہیں کر دی کہ میرے بچے نو کوئی کنڈا چپ جائے برداشت نہیں کر دی کہ کوئی بدبخت دنیا دا میرے بیٹے تے ہاتھ اٹھائے کوئی ضرب لائے کسی دی ماں برداشت نہیں کرتی عزیزو دوستو حضرت علی اکبر نے آواز دیتی ہے کون
میدان دے اندر آئی ساڈے سامنے آن والی خاتون برقع پوش تو کون ہے؟ عزیزاں دوستو آواز نہیں آئی. دوسری مرتبہ فرمایا اے آن والی مائی تو کون ہے؟ آواز نہیں آئی. تیسری مرتبہ فرمایا تو کون ہے؟ دس تو صحیح. ساڈے تے رحم کرن والی اس دھرتی تے کون ہے جڑا ساڈے تے رحم کرے؟ اے مائی تو کون ہے؟ دس تو صحیح. دس تو صحیح. برقع بول خطور مینوں دس تو صحیح کون ہے؟ آواز دوستو نہیں آئی. میرے امام عالی مقام دا 18 سالہ نوجوان علی اکبر نے اذان پڑھی ہے. اذان پڑھ کے واپس گئے. اذان پڑھ کے واپس گئے نے. ابا جان حضور دی بارگاہ وچ حاضر ہوئے نے. ابا جان نے فرمایا او میرے شہزادے آ گئے. عرض کی ابا حضور آتا گیا لیکن میں منظر میدان دے اندر عجیب و غریب ویکھیا ہے. عجیب منظر ویکھیا ہے. ابا جان میں ایک عجیب منظر ویکھیا ہے. آوازاں دیندا رہا کوئی میری آواز دا کسے جواب نہیں دیتا. او بچیا اے تاں دس کون ہے جنوں ویکھ کے آئے؟ عرض کیتی ابا جان میدان نو اپنے پلو برقے دے نال پلو ہے برقے دا اون دے نال زمین نو صاف پئی کر دی ہے. ابا جان آوازاں دتیاں نے مینوں آواز دے جواب نہیں ملیا. حضرت امام عالی مقام سمجھ گئے. فرمایا او میرا شہزادیا او میرے 18 سالہ نوجوان شہزادیا او کوئی دنیا دار خاتون نہیں ہے بلکہ دنیا دی ساریاں عورتاں دی سردار ساڈی ماں فاطمہ الزہرا ہے. ساڈی ماں فاطمہ الزہرا ہے. او میرا شہزادیا او کیویں برداشت کرے گی میدان کربلا دے روز جڑے نے نرم و نازک جسماں وچ چپ جان میں کیوں کس طرح برداشت کرے گی؟ کریمہ کا دے دیوانے ہو جدو میرے امام عالی مقام نے دسیا ہے شہزادہ علی اکبر کھڑا ہے. عزیزو دوستو 10ویں دن نو اتمام حجت واسطے پھر خطبہ دیتا. او یزیدیو کندے خون دے پیاسے ہو اج او حسین تواڈے سامنے کھڑا ہے. او جڑا نانا جان دے سامنے آندا ہی تے نانا اوندے واسطے خطبہ کر کے اپنے نواسے نو اٹھا لینا. او یزیدیو سن لو او حسین کھڑا ہے او جڑا مسجد نبوی دے سین تے آندا ہی نانا جان نماز وچ ہونا نانے نے پشت انور تے سوار ہو جانا. میں اپنی مرضی کرنی جدو دل کرنا اتر جانا. اے یزیدیو اج میں حسین آیا او حسین آیا او جڑا نانا جان دے کندیاں تے کھیڈدا رہیا او حسین آیا جنوں گڑتی مصطفیٰ نے اپنی لاہ میدان دتی ہے. اج میں او حسین آیا تسی کندے خون دے پیاسے ہو. او یزیدیو حالی وقت بھی ہے حالی ٹائم ہے. اے نہ کل قیامت والے دن کہنا سانو کسے نے دسیا
سبحانا سانو کسے نے خطبہ نہ دیتا اگر سانو کوئی آندا اسی رائے راستے آ جاندے لیکن میرے بھائیو کسے دنیا دے کتے تے اثر نہ ہویا ہاں ایک ایسا نوجوان جن دا نام ہو رہے جنہوں میرے امام نے خطبہ دیتا تقریر بیان دا اثر ہوندے کرنا دے گیا دل دی زنگ اتر گئی عقل تے عشق دا جھگڑا ہو گیا عقل کہہ رہی ہے اے اور کی کرنا ہے دنیا دا مالو متا چھڑ دے گا اے ہو کی کرنا ہے عیش و عشرت تیرے کو ترک ہو جائے گی اے اور کی کرنا ہے تیرے کو ہر چیز مہیا ہے لیکن عشق کہہ رہا ہے مفتی بن کے فتویٰ دے رہا ہے اے ہور جلدی کر اس محبوب دے دیوانیاں پروانیاں نواسیاں دی غلامی تو پیچھے ایک سانس بھی گزارنا بڑا مشکل ہی جلدی کر انہاں دی غلامی وچ آ جا دنیا وچ بھی کامیاب ہو جائے گا آخرت دے اندر بھی کامیاب ہو جائے گا یزید دی حکومت ایک پل کی تھی یارو اور صدیاں حسین کیے ہر زمانہ حسین